رب العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أن اشكر لي ولوالديك إلي المصير. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال پڑھیے: الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد واجب الاحترام معزز و محترم علماء کرام، معززین علاقہ، مہمانان گرامی، عزیز القدر حاضرین و سامعین کرام، اجداء پاکیزہ اجتماع، چودھری محمد ریاض جکڑ صاحب، جناب چودھری محمد اکرم، چودھری محمد نواز صاحب، چودھری شاہد زمان صاحب، جنہ دے والد بزرگوار جناب حاجی محمد صالح مرحوم جکڑ صاحب دے اسال ثواب دے سلسلے چ میں اور آپ احباب حاضر ہاں. دعا ہے کہ رب تعالیٰ نبی کریم علیہ السلام دا صدقہ جکھڑ برادران دے والد گرامی اور چودھری محمد وسیم اکرم صاحب دے دادا جان نو نبی کریم دے دادا جان حضرت عبدالمطلب دا صدقہ رب تعالیٰ انہاں درجات بلندی فرمائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں غار سعود تے غار حراج گزرن والیاں راتاں دا صدقہ اللہ انہاں دیاں قبر دیاں راتاں منور فرمائے. میں انتہائی شکر گزار مارا تمام علماء اہل سنت دا اور میرے برادر عزیز جناب چودھری محمد جوید اقبال پٹواری صاحب، جناب محمد ارسلان ریاض صاحب جنہ دی دعوت میں اور احباب دی خدمت چ حاضر ہاں. جس طرح علامہ صاحب قبلہ فرما رہے سن کہ بزرگ بہت نیک عاشق رسول، نمازی، حاجی اور انتہائی زیادہ سخاوت کرنے والی شخصیت سن. رب تعالیٰ انہاں دیاں نیکیاں دا انہوں نے بہترین اپنی ذات اور شان دے لائک اجر کثیر عطا فرمائے. اللہ کریم انہاں دیاں آخرت دیاں منازل نو آسان فرمائے. قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ دا جز تلاوت کرنے دا شرف حاصل کیتا. علماء کرام نے ارشاد فرمایا کہ پورے قرآن دے اندر 3 آیات بینات ایسی آنے کہ ان آیات ایک حصے تے عمل کیتا جاوے، ایک حصے تے عمل نہ کیتا جاوے، تے جڑے حصے تے عمل کیتا جاوے اللہ فرماندا میں او بھی قبول نہیں کردا. ان آیات بینات جو پہلی آیت پاک اللہ رب العزت نے ارشاد فرمایا
اقیموا الصلاۃ و آتوا الزکاۃ وارکعوا مع الراکعین، نماز قائم کرو اور زکوٰۃ ادا کرو۔ اگر کوئی 5 وقت تا نماز تے پڑھے مگر معاذ اللہ زکوٰۃ دا منکر ہو جائے تے خالق ارشاد فرماندا کہ مینوں تیرے سجدیاں دی لوڑ ہی کوئی نہیں۔ اور اگر کوئی کروڑا روپے چ زکوٰۃ ادا کرے مگر معاذ اللہ نماز دا منکر ہو جائے تے رب فرماندا مینوں تیرے مال دی لوڑ کوئی نہیں۔ شاہ جی قبلہ آپ تشریف لے آؤ، دو شاہ جی واسطے کوئی کرسی منگوا لو جی۔ جی سید زادے نا جی۔ آستان عالیہ نارووالی شریف دے سجادہ نشین آل رسول نسل رسول خون بطول تشریف لے کے آئے، میں خوش آمدید کہنا جی۔ عرض کر ایسا کہ خالق کائنات نے ارشاد فرمایا کہ نماز بھی قائم کرو تو زکوٰۃ بھی ادا کرو۔ دوسری آیت مبارکہ رب تعالیٰ نے ارشاد فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول لعلکم ترحمون، اللہ دی بھی اطاعت کرو تو رسول دی بھی اطاعت کرو۔ اگر کوئی اللہ دی نماز روزہ حج زکوٰۃ عمل صالحہ فرائض تے ادا کرے مگر معاذ اللہ حضور دا منکر ہو جائے تے رب فرماندا مینوں تیری اطاعت دی لوڑ نہیں۔ تیسری آیت پاک رب تعالیٰ نے ارشاد فرمایا انشکر لی ولی والدیک، فرمایا میرا بھی شکر ادا کر، ماں باپ دا بھی شکر ادا کر۔ اگر میرا لکھ بار بھی شکر ادا کرے مگر معاذ اللہ ماں باپ دا منکر ہو جائے تے خالق فرماندا مینوں تیرے شکر دی لوڑ کوئی نہیں۔ اگر جنت کا حقدار بننا چاہنا ہے تے نماز بھی پڑھ تے زکوٰۃ بھی ادا کر، اللہ دی بھی اطاعت کر تے رسول دی بھی کر تے شکر رب دا بھی ادا کر تے ماں باپ دا بھی کر۔ قرآن مجید اندر ایک دو آیات بینات ہی نہیں، بے شمار متعدد آیات بینات اندر اللہ نے ماں باپ دا اپنی عبادت اور اپنے نال نال ذکر فرمایا۔ سنیے قرآن، میں چند لمحات دے اندر آپ احباب نو عظمت والد دے حوالے نال چند حدیث دا مفہوم عرض کرنا ہے۔ اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ تمام آیات جو اللہ نے ارشاد فرمایا عبادت میری کر تے ماں پیاں تے احسان کر۔ کیا اولاد اپنے ماں یا باپ دے قدم دباوے، اپنے ماں باپ نو دوائی لیا کے دے حال پوچھ لوے تے کیا اولاد اپنے ماں پیاں تے احسان کر رہے؟ ہرگز نہیں۔ پھر اللہ کیوں فرما رہے کہ وَبِالْوَالِدَيْنِ احسانا، ماں پیاں تے احسان کر۔ اصل چ شریعت دا قاعدہ تے کلیہ تے قانون تے ضابطہ ہے کہ حل جزاء الاحسان الا الاحسان۔ اسلام دے اندر احسان دا بدلہ صرف احسان ہے۔ اللہ فرماتا کہ بچپن تو لے کے تیری جوانی تک جڑی تیری ماں تے باپ نے تیرے تے احسان کیتے نا، ان احسانات دے بدلے چ احسان کر۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما طواف کعبہ کر رہے تے ایک نوجوان اپنے کندھے تے کمائی نو اٹھا کے تے طواف کعبہ کروا رہا، کہنے لگا حضور تسی حبر الامہ ہو، اس امت دے سب تو بڑے عالم ہو، اج دے دور دے مفتی بھی معتبر پر او جڑا محمد دے دور دا مفتی ہوئے۔ عرض کرتا ہے حضور اج جڑی کندھے تے مائی بیٹھی میری ماں ہے تے میں اپنی ماں نو 6 میل دور کندھے تو اٹھا کے طواف کعبہ کروان لے کے آیا تے میں عرب دے انہاں گرم پتھراں تے ٹر کے آیا جڑے گرم پتھراں دے اوتے گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے گرمی دی وجہ تو کباب بن جائے۔ اے عبداللہ ابن عباس، اے نبی کریم دے چچا زاد، کیا میں آج اپنی ماں دا حق نہیں ادا کر دیتا؟ حضرت عبداللہ ابن عباس فرمان لگے بیٹا کیا ماں دے سارے حق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی حضور میں کیا آج ماں دے سارے حق ادا نہیں کر دیتے؟ آپ نے فرمایا جھلیا
جڑے تکلیف تینوں جنم دین لگے تیری ماں نو ہوئی سی نا، انہاں تکلیف دے جھٹکیاں چو اج ایک جھٹکے دا بدلہ بھی ادا نہیں ہویا۔ ماں تے باپ دے احسانہ دے سارے بدلے کون دے وے؟ فرما جڑا تیری ماں نے تینوں دودھ پلایا، جے دودھ پلاواں دے ایک چسکی دا بدلہ بھی ادا نہیں ہویا، کون انہاں دے احسانات دے بدلے دے وے؟ ہندو دا باپ مر جاوے نا تے پتر اپنے باپ نو آپ اگ لگا دے، پر ایتا اسلام نو شرف ہے نا کہ باپ ٹر جاوے تے حکم باپ دی قبر نو بوسا دے، تیرے پھر بھی گناہ معاف ہو جاؤں گے، تیرے اللہ ہفتے دے صغیرہ گناہ معاف کر دے گا۔ جب باپ دی قبر نو بھی بوسا دے میں انہوں غسل دے، انہوں کندیاں دے اٹھا کے قبرستان چھوڑ کے آ، تے ہر جمعے والے دن حضور نے فرمایا قبر دی زیارت کر، رب تیرے ہفتے دے صغیرہ گناہ معاف فرما دے گا۔ اسلام نو شرف ہے۔ فرما وبالوالدین احسانا، باپ کائنات دی عظیم ہستی آج چودھری برادران دے والد گرامی دنیا تو انتقال کر گئے، بڑی شفیق ہستی ہوندی ہے۔ یقین کرے جب باپ جوندے ہونا انج لگتا ہے جویں بازار دے سارے کھڈونے ہی میرے، انج لگتا ہے سارا بازار ہی میرا ہے۔ باپ زندہ ہومن تے انج لگتا ہے جویں پوری کائنات دا حکمران ہی میں ہوں، تے جدو باپ ٹوٹ جان تے انج لگتا ہے جویں آسمان تو علاوہ سر تے سایہ کوئی نہیں۔ گرامی قدر حضرات، الف لام میم دی الف دی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ کے ویکھو۔ اللہ نے قرآن مجید چ ماں دی عظمت بڑی بیان کی تھی، مگر پورے قرآن چ رب نے کدھر ماں دی قسم نہیں اٹھائی۔ پر جدو آئی نا بابے دی واری، جدو آئی بابے دی واری، اللہ نے رضا فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد۔ پروردگار نے ارشاد فرمایا منو قسم باپ دی، اللہ نے فرمایا دنیا والے لم یلد ولم یولد، فرمایا میرا تے باپ کوئی نہیں، پر تیرے باپ دی قسم چکے میں دسنا چاہنا اس بابے دا حیا کری، میرا باپ کوئی نہیں پر میں پھر بھی باپ دا حیا کرنا وا۔ اللہ نے قرآن چ فرمایا مینوں قسم باپ دی، قسم باپ دی۔ اگر باپ دی قدر پوچھنی کو میرے نبی کو پوچھے، ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے، نبی کریم دا خون پیا نکلدا ہے، روندے روندے نبی کریم کعبے دے اندر آ گئے، سارا دل کعبے ول وے کے روندے رہے، نالے عرض کر دینے انما اشکو بسی و حزنی للہ، عرض کی تھی کعبے والے کنوں دکھڑے سناواں، میں تینوں اپنے سارے دکھڑے سناونے آیا۔ سارا دن میرے نبی کعبے چ بیٹھ کے روندے رہے، شام دا ویلا چاچا امیر حمزہ شکار کر کے گھر آئے، نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی، امیر حمزہ فرما دے رونی کیوں ہے؟ نوکرانی دیاں چیخاں نکل گئیاں، کہن لگی آج کعبے کو گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی۔ چاچے نے پوچھا کیوں روندا ہے؟ کہن لگی سنے ابو جہل نے مارے ہیں، چاچے دا خون کھولے آؤ، جا کے ابو جہل دے سر چ کماؤن ماری، او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے۔ نبی کریم نے بازواں تو پھڑ کے سینے نال لایا تے کہن لگے سونے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا۔ ربی لکھ دے میرے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے ہیں، فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں، اج میرا کوئی بابا نہیں، اج کدے میری بھی ماں بندائیوں دی کوئی تسلی دے کے چپ کرا لیندہ، اج کدے میرا بھی باپ زندائیوں دا، لوگی میں نو یتیم سمجھ کے نہ مار دے، پر میں کی کراں اج میری ماں بھی کوئی نہیں، اج میرا باپ بھی کوئی نہیں۔ آر پہ کھڑی فرما دینے ماں مرے تے اے ماں پہ مکے دے آئے، ویر مرنے ویڑا ویلا تے باپ مرے محمد بخشا اے مک جاندہ جے میلا، اے باپ مرے باپ
مرے تے محمد بخشاؤ اے مک جاندا جے میلا جدو آئی نا ماں دی عظمت دی واری تے میرے نبی فرمایا الجنت تحت اقدام الامہات جنت ماما دے قدمہ تھلے تے جدو آئی نا بابے دی واری سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ جنت جڑی ماں دے قدمہ تھلے نا اس جنت دے 8 دروازے نے حضور نے فرمایا صحابہ کسی جنت دا درمیانی دروازہ بیکھنا ہے جی سونیا فرمایا اپنے باپ دا متھا بیکھ لو باپ جنت دا درمیانی دروازہ مین گیٹ تے جنت دیاں دیواراں پھلان کے نہیں جانا دروازے چو گزر کے جانا امام بخاری نے الادب المفرد دے اندر جڑی احادیث عظمت والدین دے حوالے نہ نقل فرمائیاں نہ انہاں دا تھوڑا جا بس مفہوم عرض کراں باپ جنت دا دروازہ جو لوگوں نے خیال ہوندہ بابے فرید نے پاک پتن بہشتی بوہ کیویں بنا لیا اور میرے نبی دسیا میں تے گھر گھر بہشتی بوہ بنا چلے فرمایا باپ بہشتی دروازے جب ماں دے قدمہ والی جنت چ جانا تے ابو والے بوگے دا خیال رکھے آجے میری ملت نوجوانوں آج ان عنوانات تے اتے تقریر کرنا بہت ضروری ہے کیونکہ آج ماما روندیاں تے باپ تر لا دے آج ماں بلاوے تے پتر ہوں کر کے بول کر آج دا نوجوان ادھی رات ویلے گھر آوے تے باپ پوچھے نا پتر کتھوں آیا تے پتر نے جو گھوری پا کے باپ والے ویکھ دے کہ باپ بیچارہ اگلی رات پوچھ دے نہیں کتھوں آیا اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے شاہ میں نے بڑا یاد ہے کہ رات تقریباً کو 2:30 بجے دا ویلا سی تے میں کسی پاکستان دے شہری چو تقریر کر کے سیالکوٹ واپس آیا شدید سردی دی دھند دی رات سی تے میں جدو اپنے گھر وال ٹرن لیا تے میں دیکھا کہ سفید داڑھی والے ساڑھے گاؤں دے بابا جی تے بار روڈ تے کھڑے میں ڈرائیور نو آکھا گڈی روک پوچھے میں کہ چچا جی رات نو اس ویلے سڑک تے کلے کھڑے ہو خیریت تے بابے جواب پتہ کی دیتا میں نے کہندہ حافظ جی وہ منڈا جے کام تو نہیں نہ آیا آج وہ ٹائم لانا سے میں نے سردیاں دی رات رضائی چ نیند نہیں سی آ رہی تے میں کہ کتھے گلیاں چ کل آوے گا تے میں سڑک تو جا کے انہوں لے آواں پتہ نہیں کدوں آ جاوے جڑے باپ نو گھوری پا کے ویکھ دیو تو کدے رات نو لیٹ گھر آؤ تے ابو نو تواڈے باج نیند تے نہیں آندی تو تسی چھوٹے سو نا تے باپ دی امی بازار جاندے سن تے بچہ کہتا ابو جی میرے لیے فلاں کھلونا لے کے آنا جدو پتر جوان ہون تے باپے وڈیرے ہو جانا پھر پتر بھی گھر آؤں تے ماں پہ بھی چپ کر کے ویکھ دینا بلا ویکھی آج ساڈا پتر ساڑے لئے کی لے کے آیا اس ویلے انہاں دی ضروریات دا خیال رکھیا کرو اس سال لکھاں حاجی حج کر کے آئے تے اللہ کرے لکھاں کر کے آمن کے رب سارے دے نصیبہ چ کرے نبی کریم علیہ السلام نے فرمایا میرا غلام جڑا سویرے اٹھ کے ایک باری خوش ہو کے اپنے باپ دا چہرہ ویکھے یہ نہیں فرمایا کہ جڑا باپ دے قدم دباوے ابو نو پیسے دے ابو دا حال سلام نہیں میرے نبی فرمایا جڑا سویرے اٹھ کے نا اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے اس نوجوان دی گل نہیں جڑا ساری رات ہوٹلنگ کردا نوجواناں دے نال گھر آوے تے ماں بلاوے تے ہوں کر کے بولدا ابو بلاوے تے بولدا ہی نہیں بہناں نو گالیاں دیندا اس نوجوان دی گل نہیں فرمایا جڑا سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھ کے صرف مسکرا دے میرے نبی نے فرمایا دے نامہ اعمال وچ اللہ ایک قبول حج تے 2 عمرے دا ثواب لکھ دیندا ہے حاجی صاحب آمن کے سال حج کر کے تے پوچھا جی حاجی صاحب او سرٹیفکیٹ دکھاؤ او سند او گارنٹی کارڈ دکھاؤ جڑا سعودی عرب والا دیتا کہ جاؤ حاجی صاحب تہاڈا حج قبول ہے حاجی صاحب کہنے گے کوئی گارنٹی نہیں حج کرایا قبول ہے کہ نہیں رب نو پتہ ہے گارنٹی کوئی نہیں پر حبیب کردگار نے فرمایا کعبے گیا حج کر کے ہمیں گارنٹی کوئی نہیں پر آجا محمد تو گارنٹی لے لے فرمایا سویرے اٹھ کے ابو نو ویکھ کے بس مسکرا دیا کر اللہ تیرے نامہ اعمال چ قبول حج دا ثواب لکھے گا ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا ابو نو روز 2 باری ویکھے میرے نبی فرمانو 2 حجاں دا ثواب
ادھروں آواز آئی یا رسول اللہ جڑا ابو نو روز 3 باری ویکھے میرے نبی فرمایا 3 حجاں دا ثواب. پچھوں آواز آئی یا رسول اللہ جڑا ابو نو روز 4 باری ویکھے. سرکار نے اشارہ کر کے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو, میرے رب دے گھر کو گھٹ ہے. فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر, رب 100 حج دے ثواب عطا کرے گا. تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر. اج انہاں پترا تو پوچھو جنہ دا حج اج انہاں تو ٹر گیا ہے. عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا ہے باغاں دے وچ اے ہریل توتا پھردا ڈالی ڈالی اے جنہ باغاں دے مر جان مالی پھر رب والی. دعا کریا کرو کسے دے باپ دا سایہ نہ اٹھے. نوجوانوں اتنے پڑھے لکھے باپ تو شریف فرماؤ کسے کل کوئی گارنٹی نہیں میرا رب راضی ہے کہ ناراض, کیونکہ پیمانہ ہی کوئی نہیں کہ میں کوئی دسے رب راضی ہے کہ ناراض ہے. کملی والے نے فرمایا میں دسنا جے کدے جی کرے چیک کرنا ہو بھئی آج میرا رب راضی ہے کہ ناراض ہے. فرمایا سویرے اٹھ کے اپنے باپ دا چہرہ دیکھیا کر, جے ابو راضی ہے سمجھی خدا راضی. نبی فرمایا رضا الرب فی رضا الوالد. سید عالم نے فرمایا باپ دی رضا وچ خدا دی رضا ہے. جس سویرے اٹھ کے ویکھیں ابو راضی ہے تے سمجھا جو خدا راضی ہے, جے ابو ناراض تے سمجھا جو خدا ناراض ہے. نبی کریم علیہ السلام جدو ہجرت فرما کے مدینہ طیبہ آئے نا, اعلیٰ حضرت نے فتاوی رضویہ دے اندر حدیث پاک نقل فرمائی. ارد گرد علاقے چرولا پہ گیا کہ مدینہ ایک نبی آیا جدے تے راضی ہو جے رب راضی ہو جاندہ ہے. ملک شام دے اندر ایک نوجوان بیٹھا تے انہوں خیال آیا جے میں نماز روزے حج زکات نہ نبی نو رب نو راضی کرنا چاہاں تے تے اللہ حسامات دے بے نیاد ہے او ہورے راضی نہ ہوئے تے چل مدینے چلنے ہیں تے دے محبوب نو راضی کرنے ہیں او آپ ہی راضی ہو جائے گا, کیونکہ فتبعونی یحببکم اللہ. اور نوجوان ملک شام چ ٹریا مدینہ طیبہ وال دوڑ دا مدینے والا آ رہا. نوجوانوں دوڑ دوڑ کے پیروں میں چھالے پہ گئے, دوڑ دوڑ کے پیروں میں چھالے پہ گئے. او دا لباس پھٹ گیا. جڑے ویلے مدینہ دیاں دیواراں نظر آئیاں نوجوان آ کے دیواراں نوں چومدا ہے, مدینے دی مٹی سینے نال لگاندا ہے تے رو کے کہندا ربا اینی زندگی دے دے ایک باری تیرا یار راضی کر لواں. ٹریا ٹریا مسجد نبی دے دروازے دے اندر آیا, کہن لگا السلام علیک یا محمد. میرے نبی نے قریب بلایا, فرمایا کدھر آیا ہے, کہن لگا جلدی انہوں محمد نال ملا دے ہو. فرمایا میری امی نے میرا نام محمد رکھے آئے. قدم پھڑ کے کہن لگا سونے جلدی کر راضی ہو جاؤ, میں سن کے آیا تو راضی ہو جائے رب راضی ہو جاندہ. کملی والے میرے تے راضی ہو جاؤ, میں تینوں راضی کر کے رب راضی کرنا آیا. حضور نے فرمایا سفران دا تھکے آیا ہے, تھوڑی دیر آرام کر لیں. عرض کردہ سونے زندگی دا اعتبار کوئی نہیں, جلدی کر راضی ہو جاؤ. میرے نبی نے کلمہ پڑھاؤ کہ مسلمان کیتا, اپنی رب پتی نگاہ نالو دے گھر وچ ویکھے آؤ. حضور نے فرمایا نوجوان جدو گھروں نکلیا سے دس تیرے گھر دا کی حال سی. اس نوجوانوں اج مہینیاں دے بعد گھر دی یاد آئی. قدمیں پہ کے عرض کردہ کملی والی میں ماں پیاں دی کلی اولاد ہوں. جدو میں گھروں ٹریا میری ماں بڑیری سینے لا لیا. امی کہن لگی وے پترا میں نو چھڑ کے جاویں نا, ماما تو پترا دیاں جدائیاں نہیں سیاں جان دیاں. سنیا میرے بڑیرے باپ نے سینے نہ لا لیا, کہن لگا پترا میں نو چھڑ کے جاویں نا, تو ٹر گیوں میں مر گیا کون سنبھالے گا. عرض کی تھی کملی والیا میری اماں روندی رہ گئی, میرا باپ روندہ
روندا رہ گیا میں وڈیرے روندے چھڈ آیا میں گھروں نکلی او میری کنڈ وے کے روندے رہے سونیا میں ماں پہ روندے چھڈ آیا جلدی کر راضی ہو جاؤ نبی کریم دی آنکھاں چ اتھرو آ گئی فرمایا نوجوانا کدھر آیا عرض کیتی سونیا تینوں راضی کر کے رب راضی کرنے آیا ہوں میرے آقا فرمایا واپس چلا جاؤ جدے ماں پہ روندے ہون محمد راضی نہیں ہوتا عرض کیتی کملی والے آقی میں راضی ہیں فرمایا واپس چلا جاؤ جڑے وڈیریاں نو روندیاں چھڈے آئے ہیں جا کے انہاں نو راضی کر لے مدینے ناویاں میں راضی راضی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عظمت مصطفیٰ عظمت و شان والدین ہوئے تو مدینے دی گلی جو پھر دو تے گھر ماں پہ ناراض ہوں تے نبی تے راضی کوئی نہیں پر ہوئے تو ویڑے جو بیٹھا تے ماں پہ راضی ہون سمجھی مدینے کملی والا بھی راضی ہے تے خدا بھی راضی ہے نوجوانوں وقت دی قلت میں ایک حدیث پاک عرض کر دے ورنہ اسے بہت طویل عنوان ہے بڑی معروف حدیث پاک ہے میرے آقا علیہ السلام دی بارگاہ ایک نوجوان آیا آکے عرض کردہ یا رسول اللہ میں ایک مقدمہ لے کے آیا اے عدل تے انصاف والے نبی نبی کریم علیہ السلام نے نوجوان والے کے فرمایا بیٹا کی مقدمہ ہے عرض کردہ یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا ہے میری ملت دے نوجوانوں سرور کائنات نے نگاہ اٹھا کے اس نوجوان دے چہرے وال ویکھیا محمد دی بارگاہ ابو دی شکایت پر سرکار دو عالم عدل والے نبی نے میرے نبی نے فرمایا بیٹا مقدمہ بیان کرو شکایت کرو عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا میری شادی ہوگی میرے بچے نے تے میں جدو کمائی کر کے لے آنا نا تے میرے ابو جی میرے کو پیسے لے لیں دے میری اپنی بھی ذاتی ضروریات نے میرے بچے نے میری بیوی ہے میرے بھی کچھ پیسے دی ضرورت ہوتی ہے مگر میرے ابو میرے کو پیسے لے لیں دے میری تنخواہ لے لیں دے تے یا رسول اللہ ذرا میرے ابو نے بلا کے سمجھاؤ حدیث پاک چاہتا میرے کریم علیہ السلام نے صحابہ نے فرمایا کوئی ہے جڑا اس نوجوان دے ابو نو جانا دا ہوئے عرض کی تھی یا رسول اللہ میں جانا حضور نے فرمایا بابے نو بلاؤ بابے نے جدو میرے آقا علیہ السلام دا پیغام ملیا اجے دا عمرے دا ٹکٹ نکل آوے یا حج دی درخواست منظور ہو جاوے او کنیاں خوشیاں مناندا او کہندا مینوں نبی نے بلایا تے جنوں پیغام ہی ملے چل تینوں حضور پہ بلاندے مدینہ طیبہ دی بادی تے بابے نو پنڈ پیغام ملیا کہ تینوں مدینے حضور پہ بلاندے شاہ جی لاٹھی ٹیک دا بابا ٹریا تے کمر دی چھکی ہوئی ہے پسینہ انہاں پہ نکل دے بابے دا پنڈا پہ کمبے تے بابا مدینہ تے بابا جدو پنڈ تو ٹریا نا تے نالے روبے تے نالے آکھے لوگو منو کملی والے بلایا تھے انہاں راما تو قربان جمع جنہ راما تو ماہی دا پیغام آیا مدینہ دی انگلیے چا بابا روندا روندا حضور دی مسجد نبی تک پہنچیا تو دروازے چ کھلو کے چوکھٹ پھڑ کے عرض کردا یا رسول اللہ تساں مینوں بلایا ہے او خدا دے عرشاں دا پراؤنا جنوں آپ بلاوے بابا آیا نا جدو میرے کریم دی بات سید عالم صلی اللہ علیہ وسلم نے بابے والے ویکھیا تے اس پتر وال اشارہ کر کے نبی کریم فرماندے نے بابا اے نوجوان تیرا کی لگدا ہے تڑپ جاؤ گے جواب سن کے بابے نے پتر دا چہرہ ویکھیا تے بابا رو کے کہنے لگا کملی والیا اے میری جان ہے اے میری جان ہے کملی والیا میرے کریم آقا علیہ السلام نے فرمایا بابا پھر آ جڑی تیری جان ہے نا آ جڑا تیرا پتر ہے آج تیری شکایت لے کے محمد دی بارگاہ چاہیے بابے دی اکھا چتھر شروع ہو گئے نبی کریم علیہ السلام نے فرمایا کہ بابا پتر کہندا تو میرے کو پیسے لے لینا اجے میرے نبی تے بابے دے درمیان مکالمہ ہو رہا تے اچانک جبریل امین آ گئے تے عرض کی یا رسول اللہ باقی گل بعد وچ ہوے گی بابے نے جدو تہاڈا پیغام ملیا تے گھر تو لے کے مدینے تہاڈی بارگاہ چ آون تک اس بابے نے اپنے پتر دے دکھ وچ کچھ عربی دے شعر اپنے دل وچ لکھے نے اے بابے نو کہو پہلے شعر سنا کیونکہ عربی لوگ فی البدی شعر کہنے والے لوگ سن نا نبی کریم علیہ السلام نے فرمایا بابا سنیا تو کہ اپنے پتر دے غم وچ شعر لکھے نے بابا قدمی ڈھیپے تے کہنے لگا تو واقعی سچا نبی ہے
فرمایا بابا کیوں؟ عرض کردہ لاجپالا وہ شیر تے اجے میرے کناں نے بھی نہیں سنے، اجے تے میں سینے چ رکھے نے، کملی والے تے انہوں نے شیران دی بھی خبر ہوگی۔ حبیب کردگار نے فرمایا بابا منو شیر سنا، گجرات والے ہو تے قرب و جوار تو ان والے ہون، حدیث پاک چودہ بابا دکھی شیر اپنے پتر دا دکھڑا نبی نے سنا رہا، شیران دی زبان عربی شیر پڑھ رہا، میں سادہ کر کے عرض کراں۔ بابا کملی والے نو عرض کر دے کملی والے آؤ، جدوں میں جوان ہویا میرے ماپیاں نے میری شادی کر دی تھی، ہر بات دی دین دی طرح میں بھی عرض کی تھی یا اللہ مینوں پتر دے دے، مینوں پتر دے دے، میاں صاحب فرما دے نے سکھ پتراں دی اے بھائی ڈاڈی ہوندی، آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگیا، ایک کر کر عذر بہانے، عرض کر دے کملی والے میں دعاواں کیتیاں یا اللہ میں نے ایک پتر دے دے، عرض کی تھی سونے اللہ نے میں نے سونا جا پتر عطا کیتا، عرض کی تھی کملی والے اے پتر دنیا تے آیا میری جان بن گیا، سونے اے روندا سی میں روندا سا، اے ہسدا سی میں ہسدا سا، اپنے لباں چ لقمے نکال کے میں اے دے منہ چ ڈال کے پالدا رہا، اے مکے تے مدینے دیاں پہاڑیاں گوانی، کملی والے اینوں سارا سارا دن موڈیاں تے چکے پھردا رہا، کملی والے نے کدے بیمار ہو جانا، اے دی موت دے خوف دے نال میں جوندا ہی مر جاندا رہا، اے روندا سی میں ساری ساری رات روندا سا، عرض کیتی کملی والے اے بچہ جوان ہوندا جا رہا، اینوں جوان ہوندا ویکھ کے میریاں صدراں جوان ہو جاندیاں رہیاں، ہولے ہولے ویلے گزر دے جا رہے، اے دے بال کالے ہو گئے میرے چٹے ہو گئے، اے دی کمر سیدھی ہو گئی میری کمر جھک گئی، اے دے تے جوانی دی بہار آ گئی، میرے تے بڑے پہ دی خزاں آ گئی، عرض کی دی سنیا او میریاں کمائیاں کھا کے جوان ہونا والا اج ایڈا بڑا ہو گیا ہے، نبی دی بارگاہ چ میریاں شکایتاں کری جاندا ہے، تے بابا روئی جا رہا، میرے آقا نے فرمایا بابا تیرا پتر کہندا ہے میرا ابو میرے پیسے رکھ لیندا ہے، ہن تے بابا چیخا مار کے رون لگ پیا، عرض کیتی کملی والے بڈھے بارے میں دے پیسے کی کرنے نہیں، عرض کیتی سنیا ساری زندگی میریاں کمائیاں کھاندا رہا ہوں، اج دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نے، عرض کردا کملی والے میں کمان جوگا نہیں رہا، پر میں سنیا ہے میرے نبی نے فرمایا ہے جدو بیٹیاں تے بہنا بھوے تے آ جان انہاں نو خالی نہ ٹورے آ جائیں، کملی والے میریاں بیٹیاں آندیاں نے اے دیاں بہناں آندیاں نے تے میریاں بہناں دیاں پھپھیاں بھی آندیاں نے، میرے کول اینے پیسے نہیں ہوندے اے دیاں تے اپنیاں بہناں نو دے سکاں، اے دے کولوں تھوڑے پیسے لے کے اپنیاں بیٹیاں تے دیاں پھپھیاں نو دے دینا، کملی والے میں دے پیسے کی کرنے نے، کدے میں کمان جو گئے ہوندا اے دے کولوں کدے نہ لیندا، بابا اس درد دے نال رویا، میرے نبی دی داڑھی مبارک رو رو کے ترے ہو گئی، صحابہ دھڑا مار کے روئی جا رہے، نوجوانوں کملی والے نو جلال آیا، او نبی جڑا پتھر مارن والے نو دعاواں دیندا ہے، اس نبی نو اینا جلال آیا، نبی کریم نے اس نوجوان دے سینے تے مکہ ماریا، فرمایا جے مقدمہ لے آئے سن محمد فیصلہ، فرمایا انت و مالک علی ابی کا، فرمایا نوجوانا جی میں تو اپنے باپ دیں تیرا مال بھی تیرے باپ دا، سن محمد فرمایا انت و مالک علی ابی کا، کون ہمیں اپنے باپ دے حصے کڈن والا، فرمایا جی میں تو اپنے باپ دا نا تیری کمائی بھی تیرے باپ دی ہے، تو نہ باپ دے حصے نکال، ابو دی تلی تے رقم رکھ کے عرض کر ابو جی اے سارے تو آڈے نے میرا حصہ منو دے دیو، ابو دے حصے نہ کر ابو کو اپنے حصے لیا کر،
کیونکہ تو بھی اپنے باپ دا حصہ انت و مالک ابی کا میرے نبی دی عدالت دا مقدمے دا فیصلہ جنہ دے زندہ نے اللہ انہوں نے صحت و تندرستی والی لمبی زندگی دے اللہ ادب دیوی تے خدمت دی دعا دی توفیق عطا کرے تے جنہ دے ٹر گئے نبی کریم دے والدین دا صدقہ اللہ انہوں دے درجات دی بلندی فرمائے یہ تے مفصل گفتگو کری اللہ دا عنوان ہے میں بس دعا گو ہاں کہ چودھری صاحب بزرگوار جکھڑ برادران دے بزرگوار اللہ تبارک و تعالیٰ انہوں دی قبر نو منور فرمائے قیامت والے دن نبی پاک دی شفاعت کبرا نصیب فرمائے اسی جتنے حاضر ہاں اللہ کریم ساڑی دعا بزرگاں دے حق وچ قبول فرما کے جی میں سنا دینا جی میں پڑھ دینا بابا جی حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ دے میں سنیا بیعت سن ماشاءاللہ جی کیوں نہ انہاں دی گل سنا دیئے تھوڑی جی گجرات والے بڑے سیانے ہو میں بھی نہیں آکھیا سبحان اللہ کو تے آکھی تساں بھی کوئی نہیں میں چپ کر کے بیٹھوں تے نہیں دیندہ مگر میں آج ختم شریف دا محول ہے تو وقت تھوڑا تے میں کہا نہیں آکھو سبحان اللہ مگر تسی نہیں بولے انجھے ایک گل ہے آئے تے ثواب پہنچانا نہ جنی بار تساں سبحان اللہ کہنی ہے ثواب سارا بابا جی نو جانا تے جے واقعی ثواب پہنچانا ہے پھر بولو سبحان اللہ تھوڑا اور اونچا بولو سبحان اللہ گل چکے ادب تے ٹوری نا میں ادب تے رکھنا پیرے باہو جدو گئے نا ادب والا آپ ارشاد فرما دینے بے ادب کی جانن اسار ادب دی کہ ادبا تھی وانجے اون جڑے مڈ قدیم دے کھیڑ آہی او کدی نہ تھیندے رانجے او جڑے ہون مٹی دے پانڈے او کدی نہ تھیندے کانجے پر جنہ ادب نصیب نہیں میرا کام مل باہو او گئے دوی جہانی بانجے تے پیرے باہو نے کلم توڑ دیتا آپ فرماندے نے میں کو جی تے میرا دل پر سونا تے میں کیویں اسنو بھاواں او بیڑے میرے او بڑے دانا ہی کئی لکھ وسیلے پاواں نام سونی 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 نام سونی نام گن پلے تے میں کیویں یار مناواں ہوئی فکر ہمیشہ سی باہو کتے روندی نہ مر جا گرامی قدر عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ آپ ارشاد فرمان دینے بنا ادب نجات نہیں کامل باہو پاویں مریے ویچ مدینے ہوئے ادب نبی تھی مومن ہوئے بے ادب صداؤن کمینے باوج ادب دے بخشش نہ ہی پاویں مریے ویچ مدینے الدین کلہو ادب دین سارا ہے ہی ادب اگر رشتہ جو ادب مکا دیئے تو رشتہ دی اہمیت ہی مک جاندی ہے ماں ہوئے باپ ہوئے استاد ہوئے پیر ہوئے نبی ہوئے اگر ادب رشتہ جو نکل جاوے تے رشتہ دی اہمیت ختم ہو جاندی الدین کلہو ادب اپنے ماں باپ دا ادب کرو اور صرف ادب ہی نہیں خدمت بھی کرو اللہ رب العزت بزرگاں دے درجات دی بلندی فرمائے
جڑے والدین دے بے ادب نے اللہ کریم انہوں ادب دی توفیق میسر فرمائے اللہ رب العزت رسول رحمت دے والدین دا صدقہ چکر برادران دے بزرگوار دے اللہ درجات دی بلندی فرمائے قیامت النبی پاک دی شفاعت اور جنت جو حضور دا ساتھ نصیب فرمائے آمین وآخر دعوایا الحمدللہ رب العالمین أعوذ بالله من الشيطان الرجيم